بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال چال آ میرے سارے بھین بھراواں دا؟ میں امید کرنی آں میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ اللہ شکر آ، میں وی ٹھیک آں۔ میرے بھین بھرا خوش تے آباد رہو۔ میں اج لگی آں آلو تے چنے بنان۔ اوہ میں دسنی آں اپنے بھین بھراواں نوں میں کس طرح بنانی آں اور میں کی کرنی آں۔ پہلے اسی تلاں گے مرچاں، سبز مرچاں نیں۔ آئل پا لیا کڑاہی وچ۔ تے ہن گرم ہو گیا۔ ہاں جی، آئل ہو گیا گرم۔ تے ہاں جی، چنے نیں وی پکا لئے۔ چنے پہلے بوائل کیتے تے رکھے ہوئے آ تے آلو میں جی کٹ لئے۔ پہلے ایہہ بوائل کر کے نا، ایہناں نوں مصالحہ لا کے، مصالحے جیہے لا کے تے رکھے نیں، آہ بوائل کر لئے نیں۔ اور اب آ گئے نیں جی، آ گئے مرچاں۔ ہاں جی۔ کیونکہ میں چنے چنے عاصمہ نے چلھے تے کر لئے، دوسرے گیس تے، میں گھر نہیں آیا۔ عاصمہ نے پہلے کر لیا، ہن میں چلو جنا ہے نکے تہاڈے نال ولاگ اپنا شیئر کریے۔ باقی کم تے نہیں کر سکے چنے والا شیئر، باقی ایہہ چلو کرنے آں۔ مرچاں سٹیاں، مرچاں ساڈیاں لگدا ہو گئیاں نیں۔ ہو گئیاں نا مرچاں؟ ہاں جی۔ اگ تیز ہون دی وجہ توں نا سب زیادہ جل گئیاں۔ تھلے شاپر لایا نا اوہ گھیو والا، آئے نا۔ پیاز آ ذرا صحیح طرح پیسیا ہویا۔ ایہدے چ پانی ہیگا سی۔ پیاز اچھی طرح فرائی کر لاں گے، صحیح براؤن کر لاں گے۔ براؤن کر کے فیر ہور مصالحے وغیرہ پانے آں۔ اگر چکڑ چھولے بندے نیں، اوہدے بنا لئے کتے۔ ہاں جی۔ چکڑ چھولے والے۔ ویسے جے کوئی چکڑ چھولے کہندے نیں یا کی کہندے نیں اوہ۔ اوہی ریسپی تیار کرن لگی آں، جے میرے کولوں ہو جائے گی تے۔ ہاں۔ آلو آہ سب چیزاں لگدا گھٹ نیں، مصالحہ مسولے گھٹ نیں۔ مصالحے والے آلو، ہاں جی، واقعی مصالحے وی گھٹ اے۔ ہاں، گھٹ نیں سارے چیزاں۔ ویسے وی چلو میرا چنے میں بوائل کیتے پئے سی تے میرا دل کیتا میں آلو کٹے آ تے میں مصالحے والے آلو بنا کے، پکا کے تے چنیاں وچ مکس کر کے تے چلو ایہہ ریسپی بنا کے ویکھنے آں۔ بہت مزیدار کہندے بندے نیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ زیرہ، ہاں جی، چاٹ مصالحہ وی وچ پا لینے آں۔ ہاں جی، ایہہ تھوڑا ہی اے، پر میں نا بچیاں نوں کہہ رہی کہ ہور لیا دو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہلدی، بسم اللہ الرحمن الرحیم۔ لال مرچاں۔ سرخ مرچ۔ نمک۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ لون، مرچ، مصالحے۔ چاٹ مصالحہ جیہڑا نہیں ہویا نا۔ ہاں جی، تھوڑا جیہا پانی وی ایہدے وچ پا لینے آں۔ چاٹ مصالحہ منگوایا ہور پان واسطے۔ ہور پان واسطے۔ تے پانی تھوڑا جیہا پا لیا، مساں گریوی بنان واسطے، گریوی بن گئی ساڈی، تیار ہو گئی اے۔ ہاں جی۔ ماشاءاللہ جی، اور مصالحہ تیار ہو گیا ماشاءاللہ۔ برکی لان واسطے آہ مصالحہ۔ کنا پیارا مصالحہ پیارا آ گیا۔ بسم اللہ، آلو ایڈ کر دینے آں۔ اچھا، آلو پا لئے۔ تھوڑا جیہا پانی پا لاں گے۔ ایہہ مصالحہ آلوآں چ مکس ہو جائے گا نا اچھی طرح۔ ایہہ تھوڑا جیہا پانی پا کے تے ایہنوں ڈھک داں گے۔ آلو گل جان گے، فیر باہر کڈھ لاں گے، فیر ایہدے وچوں کڑاہی چوں لون مرچ والے آلو ہو جان گے ذرا۔ ایہہ پانی پا لینے آں ہن ایہدے وچ، آلو ذرا تھوڑے سارے گل جان۔ پا دتا، ہن اتوں ڈھک داں گے تاکہ اچھی طرح گل جان گے نا۔ پوڑی والا مصالحہ پانی پا لیا، ہو گیا پورا؟ ہاں جی، پا لیا۔ ہو گیا۔ ہاں؟ اوہ میں ڈھک دتے نیں کہ چل۔ اچھا، بند کر تا اوہ تاں۔ ہاں جی۔ بند وی توے نال کیتا جی، ڈھکن والا کوئی نہیں ہیگا۔ ایہدے مطابق، کڑاہی دے مطابق ہور سانوں چیز وی کوئی نہیں ملدی پئی تے توا ہی رکھ دتا اتے۔ ایہہ نا کڑاہی ایہہ سی کہ فالتو ای، ڈھکن توں بغیر ای سی نا۔ تے ایس واسطے ایہدے چ کوئی وی چیز، تھوڑا سارا سالن بنانا ہوئے، میں ایہدے چ بنا لینی آں کڑاہی چ۔ ہاں جی، آلو میں نا ذرا کو پانی خشک ہو جائے۔ نا، گل جاندے نیں، فیر کڈھ کے تے فیر میں چنے سٹاں گی۔ ٹھیک ہو۔ پانی آ خشک کرنا ایہدا۔ ہاں جی، پانی خشک کرنا۔ ٹھیک۔ ایہہ غفران چوچے نوں کھاکا بنایا کھڈاندا۔ لے۔ او چھڈ دے اوہنوں وچارے نوں، چک لین دے۔ تینوں میں کہیا بڑی واری، ارے منہ پرے کر اپنا۔ منہ نہ لاگے لایا کر۔ میں اوہنوں کی بنایا لاگے، کی وچارا تیرے ہتھ آیا اوہ۔ چھڈ اوہنوں پتر، اوہنوں چک لین دے، چک کے اوہ۔ اچھا۔ توں چھڈدا ای نہیں، اوہنے کی موٹا ہونا اے۔ چھڈدا ای آ۔ میں کہیا چوچے نوں چھڈدا ای نہیں، چوچے نال کھیڈدا ای رہندا، جیویں اوہنوں کھڈاندا رہندا، کوئی چھوٹا بچہ ہوندا اے۔ آہو، چھوٹا بچہ ہوندا، اوہنوں کھڈان ڈیا اے۔ ہاں جی، میں نہیں پھڑدی۔ نہ میں پھڑنی آں چوچے نوں۔ تے غفران زیادہ پھڑدا اے یا فیر کمیل ضامن۔ اوہ وی نہیں اینا زیادہ پھڑدے جنا غفران پھڑدا اے۔ غفران، میں تینوں کہہ رہیا چھڈ دے، میں کی کرنا اے؟ میں توں اوہنوں چک لیا، فیر اوہنوں بند وی کرنا، شام پے گئی اے، بند کر دینا اوہنوں پتر۔ چھوڑ دے، چھوڑ دے نیچے۔ ہاں، ایہہ ہمسایاں دا بکرا ای تے، آئے ہائے، ہمسایاں بکرا وی مارے ویکھدا ہوندا، جھتیاں ماردا ہوندا اے۔ ویکھ لو۔ میں کہیا آلو میں چیک کرن لگی آں، ویسے دیکھن لگی آں تے گلے تے نہیں ہے ہجے، تھوڑی کنے ٹائم ہویا رکھیا نوں اتے؟ 10 کو منٹ ہو گیا رکھیا۔ تے ایہہ کہ 2 منٹ ذرا ہور لوا لیندے آں، فیر ویکھنے آں۔ آلو بس ہو چلے نیں، تھوڑا ای رہ گیا۔ آہ دیکھو، گل گئے نیں ویسے تے۔ ہن میں آٹا گنھن لگ پئی آں کہ میں نا چنے، ہانڈی دھری اے چلھے تے، تے اوہ آلو میرے گل جاندے نیں، تے میں آٹا گنھ لاں آلو گلدیاں تک۔ فیر آٹا گنھ کے بعد چ ویکھنے آں آلو ساڈے گلے آ کہ یا نہیں۔ آلو ساڈے مصالحے والے آلو ہو گئے نیں۔ ہن اسیں نا ایہناں نوں علیحدہ کر لیندے آں۔ تے فیر؟ علیحدہ کر کے باہر کڈھ لیندے آں ہن۔ فیر چنے مکس کراں گے ہن مصالحے وچ۔ ایہی مصالحے چنے پکاواں گے۔ ایہی مصالحے وچ نا چنے مکس کر لیندے آں۔ بسم اللہ۔ بسم اللہ۔ چنے ساڈے پہلے ای گلے سی، آہ دیکھو پک گئے سی۔ تے ایہہ مصالحہ لگان واسطے میں نا چنے ذرا مکس کر رہی کہ مصالحہ ساڈا وی چنیاں وچ رل جے۔ اس توں بعد فیر دسنے آں پوری ریسپی تیار کر کے۔ اپنے ہن میرے بھین بھراواں نوں پسند آئے تے مینوں ویڈیو چ ضرور کمنٹ کر کے دسیو۔ لو جی، ہو گیا مکمل۔ ہاں جی، چنے ساڈے۔ اسیں آلو رکھنے آں۔ ایہہ لو جی، کوئی۔ واہ جی واہ، ماشاءاللہ، ماشاءاللہ، سبز مرچ اور کٹی ہوئی مرچ، بھجی ہوئی مرچ جناب، فرائی کیتی ہوئی۔ کیا بات اے۔ کچھ مصالحیاں دی وجہ توں رہ گئے، مصالحے نہیں لیا سکے، کچھ چیزاں نہیں لیا سکے۔ تے پیاز ہتھ وچ پھڑیا، کی کٹنا اے وی؟ ہاں جی، ایہہ کٹ کے تے ہجے ایہہ وی اتے رکھنا سی پیاز۔ اچھا، اچھا، ٹھیک۔ ہاں جی، اوہ پوری ڈش فیر بننی سی سالن دی۔ ہاں، ٹھیک اے، پیاز ہلکا، چلو ایہہ وی کٹ کے رکھ لو تے۔ ہاں جی، میں کٹ کے وی رکھنی اے کہ ہن میں نا ذرا پکا کے ہانڈی نیچے اتاری اے، ہن وی سالن تیار، ڈش تیار کیتی اے۔ آہ جی، باہر نھیرا ہو گیا تے ایتھے آ کے ہن ذرا نا پیاز کٹ رہے آں کہ باہر نھیرا نھیرا لگدا پیا۔ باقی روٹی ایتھے پکا لئیے ہن۔ ہاں جی، روٹی ہن ایتھے بنا لینی اے۔ ایتھے پکا لا، فیر اوہ چلھا وی نہیں صحیح ہویا، پر توا وی تلکدا اے، چلھا ٹٹ گیا۔ ہاں جی، چلھا ٹٹ گیا تے باقی توا وی ہن اوتھوں نا تلکدا پیا سی تے اوہ فیر میں کہہ رہی سی، میں کہیا ہن ہانڈی باہر پکا لئیے تے روٹی ایتھے اندر ای بنا لینی اے۔ ایہدے واسطے ایہہ چیز آ نا، چھری جیہڑی اے نا، اوہ تیز ہونی چاہیدی اے۔ چھری ہلکی اے تہاڈی۔ بسم اللہ، پیاز کٹ لیا جی۔ واہ جی، لگا لیندے۔ واہ جی واہ، ہلکا ہلکا اتے پیاز، ماشاءاللہ، ماشاءاللہ جی، ماشاءاللہ، کیا بات اے۔ جی لؤ جی، اتے اپر مرچ، ہلکا ہلکا اتے پیاز، تے بن گیا جی، کیا بات اے، سوادشٹ ساڈا۔ میرا خیال اے نا رائتہ وغیرہ ہوندا اے، تے رائتہ اسیں نہیں بنایا، پر فیر سے کہ مکمل ڈش کو بناواں گا تے فیر کراں تیار اے نا، مکمل کراں گا۔ جلد بازی چ بس جلدی جلدی، شام پے گئی، کتے نہ میں جا سکیا، نہ سودا لیا سکے، اکدم پروگرام تیرا بندا اے تے بنان دا۔ چلو ماشاءاللہ جی، ڈش بنا لئی اے۔ پتہ نہیں ہن چنگی بنی اے کہ نہیں، نہیں، ماشاءاللہ بہت اچھی بنی ہوئے گی ضرور۔ اگر توں روٹی ہلے پکانی اے تے ساڈا ولاگ وی لیٹ ہون ڈیا، ولاگ نا شام کافی ہو گئی اے۔ واقعی میں پکانی آ، نہیں تے روٹی پکا کے دیندی، کھا کے چیک کردے، دسدے۔ ماشاءاللہ۔